اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ سامعین و ناظرین، اج چارے پاسے مسلمانوں دے وچ خوشی دی لہر ہو سی، کیونکہ اج سارے حاجی مقام عرفات دے اندر موجود ہو سن۔ نہ رنگ نہ نسل، نہ ملک نہ مہر، نہ سردار نہ کوئی خان، کوئی سرداری اپنی جہہ تے رکھ کے آیا ہو سی، کوئی ملک اپنے جہہ تے رکھ کے آیا ہو سی۔ اج ہر قسمی، کوئی حبشی حبش دے رہن والے کالے، کوئی گورے ملک دے وچ رہن والے، کوئی زبان سرائکی بولن والے، کوئی اردو سپیکنگ والے، کوئی عربی بولن والے، کتنا مسلمانوں دے ممالکن اج سارے دے سارے اج جڑا حج دا خطبہ سنیا وے سی۔ حج دے خطبے دے اندر جو کچھ بیان کیتا وے سی، میرے پاک محبوب علیہ الصلوۃ والسلام دے غلاموں مسلمانوں دا کہ جڑا وڈا فریضہ ہے حج دا، جن دے اندر تمام مسالک، تمام مذاہب دے لوگ، سارے دے سارے مذاہب اسلام ہے سدا، اور جتنا بھی مسالک ہیں تے سارے دے سارے یک جا ہو سن، سارے دی زبان تے ہکی الفاظ ہو سن، لبیک اللہم لبیک لا شریک لک لبیک۔ اور مسلمان اج اون لعین کو کنکریاں مرے سن شیطان کو، جو جرہا آ کے حضرت ابراہیم، حضرت اسماعیل اور بی بی حاجرہ سلام اللہ علیہ دے اگو آیا ہا، جنہیں کوشش کی تھی رکاوٹ دے من دی، لیکن او ناکام و نامراد ٹھہریا ہا۔ انہیں اللہ دے نبییں کو روک نہ سکیا ہا، کدن روک سکدا ہا۔ دوستو دعا ہے اللہ پاک جتنا بھی مسلمان حج تے گئے ودن، اللہ انہیں دا حج قبول کرے، انہیں دی عبادت دے تو فعلوں اللہ سادے وی صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے، اور سارے دی زبان تے یارو فلسطین دے مسلمانیں دی انشاءاللہ دعا ہوئے، اللہ پاک انہیں دی مدد فرماوے، انہیں دی حفاظت فرماوے۔ اج چارے پاسے مسلمان ہیں، لیکن مسلمانیں دے اندر او قوت کہنی، او طاقت کہنی، او جذبہ ایمانی کہنی، جرا کافروں کو للکار سگے، جرا ماں بہنیں دی عزت کو محفوظ رکھ سگے، جتھا سارے بچے کس دے پین، اللہ پاک اون جگہ دی بھی حفاظت فرماوے، بیت المقدس دی اللہ پاک حفاظت فرماوے۔ اللہ پاک جی میں نے اپنے خانہ کعبہ دی حفاظت فرمائی سی نا، ابابیل پرندے کو بھیج کے، ہاتھی والے ابرہ دے لشکر کو اللہ دی ذات نے کیویں نیست و نابود کیتا ہا کہ وہ اللہ دا گھر ڈھاون واسطے ہن۔ اج بھی کفار یہود و نصارا بیت المقدس دی جڑے بے ادبی واسطے اون دے اندر اپنے جُتیاں سمایت داخل تھیندن، اللہ پاک انہیں کو بھی نیست و نابود فرماوے، مسلمانوں دا بول بالا فرماوے، اللہ پاک تو کو جزائے خیر عطا فرماوے۔ اسلامک ویڈیو کو دوستیں نال شیئر کیتا کرو، اپنے خیالات دا اظہار کمنٹ دے اندر اپنا لازم کیتا کرو، جو گال اچھی لگے انہیں کو دوستیں تک پہنچاونا یہ تمہارے واسطے لازم ہے۔ اللہ تو کو جزائے خیر عطا فرماوے۔ میں تھوڑا براکاری عبداللطیف۔